ایک توانو شیعہ مفسر دی گل سناواں تے پھر گل لگے چلاواں منھا خلقناکم وفیہا نعیدکم ومنھا نخرجکم تارۃ اخری سورہ طٰہٰ دی آیا مبارک ادا ترجمہ ہے بندہ پر اللہ فرماتے ہیں اس جس مٹی دے رو پیدا ہوئے اس مٹی دے اندر چھپا دیتا جائے گا پھر تینوں اس مٹی دے اندر اٹھایا جائے گا شیعہ مفسر دی تفسیر کرتے ہیں لکھ دے بندہ جس مٹی دے رو پیدا ہوئے واپس اس سے مٹی دے اندر دفنایا جاندہ ہے اے میں صدقے جاواں ابو بکر عمر دی عظمتوں ابو بکر عمر آئے بھی جنت وچوں تے اج آرام بھی جنت دے اندر کردے پہنے نبی پاک نے فرمایا نا میرا حجرہ جنت دا ٹکڑا تے حضرت ابو بکر و عمر کتھے لیٹے نے انہاں دیاں قبراں کتھے نے اللہ اکبر اللہ ریاض الجنہ اور نبی پاک دا حجرہ جنت دا ٹکڑا اتھے آرام کر رہے ہیں یہ مطلب ہے وہ آئے بھی جنت وچ تے آرام بھی جنت وچ صدقے جاواں اور کائنات دے لوگوں وہ بندہ جاندا ہے نا حج واسطے عمرے واسطے تے حج عمرہ کرن دے بعد بندہ مدینے جاندا ہے اللہ تانوں لے جائے اللہ تانوں حج واسطے لے جائے عمرے واسطے لے جائے تے پھر مکیوں اللہ تانوں مدینے لے جائے تے پھر بندہ لے کر کے سلام پیش کرنے واسطے جاندا ہے تے چلدے ہیں اینڈ روزے دیاں جالیاں دے قریب چلا جاندا ہے تے ایک سوراخ بنے اُتے نبی پاک دا نام لکھے تے اُتے لکھے السلام علی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک قدم اگے ودیے نا تے اُتے لکھے السلام علی ابی بکر تھوڑا جہا ایک قدم اگے ودیے تے اگے لکھے السلام علی عمر بن الخطاب اللہ اکبر اللہ مومنوں سے جانتے رہن گے سلام کو جانتے رہن گے صدیق عمر دی عظمتاں سناندے رہن گے اللہ اکبر میں تے جگہ جگہ تے کہندا پھرنا وا مکے تے مدینے وچ ہر وقت بغاراں نے مکے تے مدینے وچ ہر وقت بغاراں نے فلانو پچھاں کیتا طیبہ دیاں خاراں نے مکے تے مدینے اور دشمن دی کوئی گالی جاوے گی کیویں اوتھے دشمن دی کوئی گالی جاوے گی کیویں اوتھے قدماں وچ تھاں لے لئی مدنی دیاں یاراں نے قدماں وچ تھاں لے لئی اللہ میں صدقے جاواں قربان جاواں اتنے حضرت ابو بکر دی تھوڑی جی گل سنائی آؤ حضرت عمر دی گل سناواں میرے پیغمبر دے صحابہ دی تعداد تقریباً 1,44,000 اللہ اکبر اللہ ہر صحابی عظمت والا میں بیان کر چکیا اسی ساری زندگی بھی عبادتاں کر دے رہی ہے اس صحابی دے اس عمل نو نہیں پہنچ سکتے جڑا انہاں عمل کیتا ہے نبی پاک دا چہرہ ویکھ کے کلمہ پڑھے ہر صحابی عظمت والے لیکن عمر دی شان ہی وکھری ہے عمر دا مقام ہی وکھرا ہے کتنے صحابہ آئے خود چل کے آئے نے تے عمر نے میرے پیغمبر نو عمر نو میرے پیغمبر نے رب تعالیٰ کو دعاواں مانگ کے لے آئے اللہ نبی پاک نے نبوت دا اعلان کیتے رحمت کائنات نے سلام و سلام دو اینڈ پتھر برسائے جاندے نبی پاک تے آپ دیاں زلفاں دے اندر کوڑا سٹیا جاندے آپ دے رستے دے اندر کنڈے بچائے جاندے نے میرے پیغمبر دے گلے دے اندر کپڑا پا کے وٹ چاڑے جاندے نے نبی پاک دے بلال نو جلدے انگاریاں تے لٹایا جاندے آلے یاسر نو دکھ دیتے جاندے نے تے میرے پیغمبر نے ایک دن خط چکے آپ فرماتے نے اللہ اعز الاسلام بعمر بن الخطاب نبی
پاک نے دعا کی دیئے اللہ اسلام دی عزت بڑھا دے. کہ دو بندے نے مکے دے اندر, ایک عمر بن قشام ہے, ایک عمر بن خطاب. نبی پاک نے دو بندیاں دا نام لے, اللہ دی قسم عمر دی عزت نے عظمت و صدقے جاواں, عمر صرف مراد مصطفیٰ نہیں بن کے آئے بلکہ انتخاب رب العالمین بھی بن کے آئے نے. میرے پیغمبر نے تے دو بندیاں دا نام رکھے اللہ دے سامنے, دو بندیاں دی دعا کی تے اللہ انہاں دوواں دے ایک دے دے. کہ اللہ نے عمر دیتا, اللہ دے حضرت عبداللہ بن مسعود فرمایا کر دے سن, اللہ تعالی نے ہمیشہ عمر دی وجہ کر کے اسلام نو عزتاں عطا کیتیاں نے. اللہ نے عمر دی وجہ کر کے اسلام نو ہمیشہ شاناں عطا کیتیاں نے.